مسلمان دروازے تے بھاچائے آدارو دروازے تے بھاچائے نارمان نہ او مسلمان اس دروازے تے آئے جتا اللہ دا نبی رکھویں دا دسیں دا جب تک زارا اجازت نہ دے گے میں اندر نہیں ہونا محمد دا کفن میلا نہیں ہویا مسلمان دروازہ چلایا ہے آدارو بلدہ دروازہ پچھا پتھر دی دیوار آدارو پیسوں مباسا پیوندا یا کمینے بلدے دروازے نو لت مالیے آدارو ہر مومن جان دے لکڑ دے دروازہ لوہے دے سیکھا دے سارے کڑا ہوندا ہے او جدہ کمینہ لت ماریے لکڑ دے دروازہ مخدومہ دے پاسے تے آیا ہے سیکھا پہ واسطو گئیان رو رو کیا دے فضا میں کسار دے او میں دموسن مارا گیا ہے اللہ لعنت اللہ علی القوم الظالمین فسيعلم الذين ظلموا أي انقلاب منقلبون بلندر سلام